میرا امام جڑے ویلے کربلا دی سرزمین تے آیا ایک ایک کر کے سارے قربان ہوندے آئے آخر میرے امام دی واری آئی توجہ میرے ول رکھنی یار بڑی مہربانی تھوڑی میرے امام دی واری آئی امام تنہا جناب کربلا دی سرزمین تے کھڑے نے میرے امام نے تلوار کڈی مدینہ پاک وال ویکھیا پاک بی بی خیمیاں دے اندر کھڑی ہے انہیں ویکھیا میرا ویر بار بار اے خیمیاں وال نہیں مدینہ پاک وال ویکھ رہا ہے پاک بی بی نے سیدہ زینب نے آواز ماری پائی جان ذرا خیمیاں میں چاونا میرا امام خیمیاں میں گیا آکھیا پہنا کی گلے آکھیا ویرا بار بار مدینہ پاک وال پہ ویکھ دیو کدرے ایک خیال تے نہیں آیا کدرے ایک خیال تے نہیں آیا کہ علی اکبر گیا او دی ماں نے تیار کیتا اونا محمد گئے اونا دی ماں نے تیار کیتا علی اصغر گیا او دی ماں نے تیار کیتا قاسم گیا او دی ماں نے تیار کیتا ہن میرے ویر دیواری آئی ہے کوئی تیار کرنے والا نہیں رہ گیا آکھیا بھائی جان ذرا خیمے میں چاونا میرے امام آئے آکھیا ویرا کی ہویا جے ماں کوئی نہیں اے بہن زینب تے ہے نا سیدہ زینب نے جناب گٹھڑی وچوں آپ نے جناب کنگا کڈیا میرے امام دیاں زلفاں سواریاں داڑھی سواری سیدہ نالے امام دی داڑھی سوار دیاں نے نالے روندیاں نے میرے امام نے فرمایا پہنا کیوں پئی رونی ہے پتر ٹر گئے نی تاں رونی ہے پرا ٹر گئے نی اے تاں رونی ہے آکھیا پہنا کیوں پئی رونی ہے سیدہ زینب نے عرض کیتی بھائی جان نہ پترا دا غم میں نہ پراواں دا غم میں تے تیرا حوصلہ ویکھ کے رونیاں پئی کائنات دے اندر بڑے بڑے ویر آن کے پر میرے حسین دیا حوصلے والا کوئی نہیں آئے میرے حسین دیا حوصلے والا کوئی نہیں آئے گا پاک بی بی نے گٹھڑی نو کھولیا وچوں نانا جان دا امامہ کڈیا میرے امام دے سر تے رکھیا امام دے ہاتھ وچ بابے دی تلوار پکڑائی تے کنڈ وچ ماں سیدہ زہرا دا چادر نو بنیا جڑے ویلے میرے امام دی نظر ماں دی چادر تے پئی میرے امام نے ماں دی چادر نو اکھاں دے نال لایا میرے امام دیاں اکھاں دے بن ٹوٹ گئے آکھیا اماں ایک واری ذرا کربلا وچ آ کے ویکھ تیرے بابے دی امت نے حسین دا باغ کیویں اجاڑیا ہے ذرا کربلا وچ آ کے ویکھ میرا امام ساریاں نو سلام کہہ کے خیمے وچوں
باہر نکلے میرا امام سواری تے بیٹھا ہو سواری چلدی نہیں فرمایا نہیں سواری ہے علی اکبر لے گئی ہے قاسم لے گئی ہے اون محمد لے گئی ہے عباس لے گئی ہے ان میری سواری آئی ہے تے ٹر دی کیوں نہیں سواری بول کے آندی آقا حسین ذرا پچھے ویکھو میرے امام نے ویکھیا 7 سال دی میرے امام دی تی سر تو لے کے پیرا تک پردے وچ کھلوتی ہے ہاتھ جوڑے ہوئے نے یارو تسی میں بھی تیاں والے تے میرے امام نے تیلوں میں کیا امام سواری تو تھلے آ گئے انج کر کے پاواں کھولیاں تینوں لال لایا اللہ دی قسمیں آج پیو کدرے کروں نکلن لگے تی مگروں آواز مار لے وہ پیر رک جاندے نے قدم رک جاندے نے پر صدقے جا ایئرپورٹ تے کئی وار منظر ویکھیے جدوں اعلان ہوندا ہے جہاز تیار ہے میں تیاں بیوش ہوندیاں ویکھیاں نے حالانکہ او تیاں جان دیاں نے 6 مہینے بعد اللہ خیر رکھی تے واپس آ جائے گا پر سکینہ بی بی جان دیئے او جیڑا جاندے پیا او دی لاش آ رہی ہے او تیاں لئی پردیس وے بابل تے پترائیں لئی جگیراں چپ کر رہنا تے منہ کجلا کہنا تے یارو تیاں دیاں تقدیراں میرا امام کربلا دی مٹی تے بہ گیا پاک بی بی سکینہ کول بہ گئی آندی بابا 6 مہینے آدھا علی اصغر گیا ہے میں نہیں بولی میرا ویر میرے لانے دی تصویر علی اکبر گیا ہے میں نہیں بولی بابا نہ روٹی منگنی نہ پانی منگنی بس ایک گل پوچھنی ہے میرے امام نے فرمایا سکینہ کیڑی گل ہے آکیا بابا جدو رات پیندی ہے میں تواڈے سینے تے سر رکھ کے آرام کرنی پر بابا جدو تیری سواری خالی آ جائے گی پھر سکینہ کدے سینے تے تیرے رکھے آگیا بابا آگیا بابا جدو تواڈی سواری خالی آ جائے پھر سکینہ کدے سینے تے سر رکھے گی او تیاں والیوں ذرا غور کریا جے میرا امام کربلا دی ریت تے لیٹ گیا فرمایا سکینہ آ جا آج آخری وار بابے دے سینے تے سر رکھ لے سیدہ پاک بی بی نے سر رکھیا آنکھ لگ گئی سکون آیا ترے دیہڑیاں دی
بکی پانی سیدہ دی 60 سال دی ابے دی سینے دی آئی اکھ لگ گئی ادھر یزیدی آوازہ پہ مار دینے میرے امام نے خیمیاں دے وچ سیدہ زینب نو اشارہ کیتا پہنا آ جا اس سکیلہ نو خیمیاں وچ لے جا میں کربلا ول جاواں سیدہ زینب نے اٹھا کے خیمے وال چلیا میرا امام کربلا وال چلیا پاک بی بی سکینہ دی آنکھ کھل گئی دائیں بائیں ویکھیا پپی اماں میرا بابا کدھر گیا ہے شالاتیاں دے پیو نہ مرن اوے دلاتیاں دے پیو ٹر جان کراں دے بوئے بند ہو جاندے نے سیدہ سکینہ نے آکیا پپی اماں میرا بابا کدھر گیا ہے فرمایا تیے او کربلا ول پیا جاندے سکینہ رو کے آندیاں نے پپی اماں ایک گل تے دس او جڑا کربلا ول پیا جاندے اے تیرا کی لگ دے آکیا تیے میرا ویر تیرا بابا آکیا پپی خدا دا واسطے پھر تے کلو جا تو آخری بار اپنا ویر ویکھ لے میں آخری بار اپنا بابا ویکھ لواں تینوں تھوڑی دیر تو بعد اے ویر نہیں لبنا ملو پیو نہیں لبنا آگیا تینوں ویر نہیں لبنا ملو بابا نہیں لبنا اے جملہ سنو گے پتھر دی آنکھ دا میں ذمہ وار نہیں اوے غم حسین رکھن والا تڑپ جائے گا سیدہ سکینہ نے ہاتھ چھڑایا کربلا ول دوڑن لگیاں سیدہ زینب نے فرمایا تیے کدھر چلنی ہے آکیا پپھی کائنات نے اے منظر بڑی واری ویکھے آئے گا کہ پیو اپنی آتیاں توڑ دینے پہ آجی آسمان پہلی بار اے منظر ویکھے گا آج تی اپنا پیو پہ توڑ دی آج بیٹی اپنا باپ پہ توڑ دیئے آج ایوی منظر ویکھے گا میرے امام جڑے ویلے چل دیا امام زین العابدین دے خیمے چاہے پتر بخار نل پیا تپ دے امام نے اٹھا کے سر جھولی وچ رکھیا فرمایا بیٹا اکھاں کھول میں تیرا باپ آیا زین العابدین نے اکھاں کھولیاں ابا جی علی اکبر اور محمد قاسم عباس اے نظر نہیں آ رہے ابا جان علی اصغر دے پنگوڑے جھولن دی آواز نہیں آ رہی فرمایا بیٹا سارے نانے دے دین تو قربان ہو گئے نے سیخائیں اتے اے مکھن پکونا تے دادا اوکھا کمے او پچڑے دیکھے اوے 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 تین بچونا تے سخی اسے میرے امام نے فرمایا بیٹا سارے چلے گئے نے ادھر میرے وال تھوڑا جا ویکھو گے امام زین العابدین نے
ایک ہاتھ زمین تے رکھیا ایک بابے دے موڈے دا سہارا لیا اوہ زین العابدین کدھر چلیں بابا ہن میری واری ہے فرمایا بہ جاؤ واریاں مک گئیاں نے بابا تے میں بابا جان حشر دے میدان دے اندر جدوں علی اکبر اپنے زخم بھی کھائے گا عباس کٹے بادو بھی کھان گے علی اصغر 6 مہینے دا حلق وچ تیر دا نشان بھی کھائے گا بابا نانا جی نے پوچھ لیا کہ تو کیڑا نشان لے آیا ہے تے میں کی آکھاں گا فرمایا بیٹا کوئی تلواراں دے کوئی تیراں دے کوئی پرچیاں دے نشان بھی کھائے گا تو بھی اگے ہو جائیں آکھی نانا کوئی تلواراں دے نشان لے آئے میں 8 کڑیاں تے بیڑیاں دے میں نشان لے آیا آکی نانا جان او دین تے پیرا دین دے رہنے میں تواڈیاں تیاں تے پیرا دین دا رہا میں تواڈے بچیاں تے پیرا میرے امام نے پتر نو آخری وار پیار کیتا فرمایا بیٹا دھیان رکھی پردے داراں دا میں جا رہا بیٹا میں گردن جھکائی نہیں سینہ تان کے کھڑا رہا میرے امام کربلا دی سرزمین تے گئے جڑے ویلے جا کے فرمایا یزیدیوں میں کون ہاں انہاں کیا حسین دا پتر ہیں فرمایا میں کون ہاں انہاں کیا نبی دا نواس ہیں فرمایا مینوں جان دیو جی جاننے ہاں تو فرمایا پھر میرے خون دے نال اپنے ہاتھ رنگین نہ کرو ایک آواز آئی حسین اے تقریران دا ٹائم نہیں جنگ وقت تیار ہو میرے امام دی میان وچوں تلوار آئی ہے علی دے لال دی تلوار جڑے ویلے حرکت وچ آئی ہے یزیدیاں دے سر گاجر تے مولی دی طرح کٹ کے کربلا دی ریت تے بکھر گئے ایک آواز آئی اینو 3 دیاڑیاں دا بھکھا پیاسا نہ سمجھیا جے اے دیاں رگاں دے اندر شیر خدا دا خون دے اندر لعاب دہن مصطفیٰ دا یسرے اے دے تے کیڑا پالا میرے امام تے کھیرا پہ گیا تیر آئے برچھی آئے امام زین العابدین نو کسی نے بعد پوچھیا تیرے بابے نو زخم کتنے آئے نے آپ نے فرمایا لوگوں اتنے میرے بابے دے وجود تے وال نہیں سن اور جتنے تیر وجے نے اور جتنیاں اے تلواراں وجیاں نے میرے امام دے سینے تے برچھا لگا امام چکرا کے سواری تو زمین والایا تے تھر تھرائی نظر دے نال امام نے مدینہ پاک دے راول ویکھیا خیال آیا جے علی اکبر ڈگیا ہے اوے حسین چکیا اوے قاسم ڈگیا حسین چکیا عباس ڈگیا حسین چکیا اوے قاسم ڈگیا حسین چکیا ہن حسین ڈگئے اوے کوئی چکن والا نہیں رہا پاک بی بی زینب نے برقع اوڑھ لیا آکیا ویرا ٹھہر جا کی ہویا جے پتیجے نہیں رہے کی ہویا جے پتر نہیں رہے واہ علی دی تی دی عظمت تو قربان آکیا پائی جان میں آ رہی ہوں واہ حسین
کربلا دی سرزمین تے تیران دے نال وین کے بھی نانے دی شریعت تے پیرا پیا دین دے آکھیا لانا سیدہ خیمے چو بار نہ آویں تو اس ماں دیتی او جدا اقوال چادر وچو بار آ جائے تے سورج حیا دے مارے نہیں نکل دا میرے امام نے مدینہ پاک دے رستے والوے کیا یزیدی جشن منا رہے نے امام نے ویکھیا سر تو لے کے پیرا تک ایک برقع پوش عورت آ رہی ہے امام دے کولا آدھی سر چولی وچ رکھ کے وے سارے آنو چک کے لے آندا رہا وے میرے وفادار پترا وے نانے دے دل وفا کرن والیا وے قرآن دی عظمت پچھے مرن والیا تیری واری آئی ہے کوئی چکن والا نہیں رہا آواز آئی حسین اکھا کھول میں تیری ماں زہرا آئی میں تیری ماں میرا امام سجدے دی حالت وچ آیا اجا گیا جے سینے تے ہاتھ رکھیا جے میرے امام دیو گردن جنوں کملی والے بوسے دے جنوں زارا پاک چم دیاں رہیاں اس گردن تے جدو تلوار آئی پاک بی بی سکینہ میرے امام دیتی خیمے دا پردہ پھڑ کے کربلا دی ریت تے پیران دے پھار بہ گئی تے پاک بی بی زینب نے عورتانو آواز ماری اونا دی چادران دے نال انج کر کے گنڈا ماریاں ایک دوسرے دی چادر دے نال آکھیا تیاری کر لا او میرے ویر دا امتحان مک گیا جے او ساڈا شروع ہو گیا بے ایمانہ نے میرے امام دا سر کٹیا کٹ کے نیدے دی نوک تے لائے اجے سورج باقی ہے پاک بی بی سکینہ کہندی ہے پپی مینوں بابے کو لے جا تے زینب باندیاں نے تیے ٹھہر جا اجے بار روشنی ہے میں پردے دیوار سا ذرا ٹھہر جاؤ جڑے ویلے سورج ڈوبیا سکینہ بھی برقع پایا اوے پاک بی بی بھی برقع پایا انج کر کے زینب پاک نے خیمے دا پردہ ہٹایا پرندے اڑدے جا رہے سن زینب دیاں ہجکیاں بج گئیاں آکھیا میرے اللہ آجڑے سویرے پرندے گئے سن اے شامی واپس آ گئے نے میرا
کوئی بھی گیا واپس نہیں آیا میرا کوئی بھی گیا اے واپس نہیں آیا میرا کوئی بھی گیا اے واپس نہیں آیا شامہ پہ گیا نیرہ ہو گیا خیمے آدھے مگروں ہولے ہولے سواری دی آواز آئی سیدہ زینب نے تلوار کڑی آن والے کون سامنے آواز آئی سیدہ میں تیرا بابا علی آیا لیتیے میں تیرا بابا آیا آکھیا بابا میرے آنا محمد گئے کتے دو میرا ویر عباس گیا میرے 8 پر آ گئے تسی کتے دو قاسم گیا تسی کتے دو عباس علی اکبر علی اصغر گئے میرا ویر حسین ٹر گیا تسی کتے دو آواز آئی زینب اگے حسین دی بہادری پہ ویکھنا سا ہن تیرا پیرا ویکھن آیا ہن میں تیرا پیرا ویکھن آیا پاک بی بی نے سیدہ سکینہ نو نال لیا تے لاشاں تے آئیاں تھوڑا جا دل نرم کرو یار ساڑھے کرو توڑے کرو یار ایک منجی نکلے ہوشائیں اڑ جاندیاں نے پاک بی بی کدے پتران دی لاشاں تے بیندی کدے پراواں دیاں کدے پتیجے دیاں کدے لاشاں تے وارو واری بی بی بیندی جاندی ہے اٹھ دی جاندی ہے پاک بی بی نو اچانک پتہ لگا سکینہ کدھرے بھی نہیں نیرہ بی بی لب دی آئی وکیا سکینہ پیو دے سینے تے سر رکھ کے لیٹی ہوئی ہے آندھی ہے بابا میں گلاں کرنی آئے دا جواب کیوں نہیں ہو دے دا آکیا بابا بول دے کیوں نہیں بابا گل کیوں نہیں کر دے سیدہ سکینہ نو پاک بی بی زینب سلام اللہ علیہ نے پکڑیا خیمے وچ لے کے گئیاں امام الانبیاء دے غلاموں میرا ایک جملہ یاد رکھنا میرے کریم آقا دے نوکرو میرا جملہ یاد رکھنا رب کعبہ دی قسم کربلا دی سرزمین تے جے حسین نے سجدہ بچایا ہے تے خیمیاں وچ سیدہ زینب نے پردہ بچایا پردہ بچایا ہے قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد سجدے تو اوروں نے بھی کیے پر تیرا نیا انداز ہے حسین جو تو نے سجدہ کیا اس پہ خدا کو ناز ہے حسین ابن علی کی نماز ابھی تک جاری ہے حضرات عزیز وقار ناصر ساؤنڈ سسٹم اللہ کریم برکات عطا فرمائے اللہ کریم حسینی مشن نصیب فرمائے بھائی ادیب سائل صاحب دا برادر مکرم علامہ اجاز اتاری قادری صاحب دا انجمن محبان رسول دے اے دوستان دا جامعہ مسجد دی انتظامیہ دے بزرگان دا نوجوان بھائیان دا دور و نزدیک تو تشریف لیون والے احباب دا شکریہ ادا کرنا اللہ میرا پڑھیا آپ دا سنے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے میرا رب ذریعہ آخرت نجات بنائے وما علیہ الا البلاغ